اللہ دا قرآن اعلان کرتا ہے، اللہ فرماتے نے اے میرے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اپنی زبان نبوت تو اعلان کر کے فرما دیو۔ اللہ فرماتے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ حزب اللہ هم المفلحون۔ اللہ ذوالجلال والاکرام فرما رہے نبی دے یار جڑے نے انہاں ساری زندگی اللہ دی رضا نو سامنے رکھے ہے۔ پیغمبر تے وفاداراں نے ساری زندگی کوشش کیتی ہے آسمان والا رب ساڈے تے راضی ہو جائے، اور رب بھی پھر انہاں تے راضی ہو گیا ہے۔ سیدنا جناب بلال رضی اللہ تعالی عنہ، لوگوں کون بلال؟ میرے پیغمبر دا صحابی بنن والا ہے۔ جناب بلال فرماندے نے میرا باپ بھی غلام ہے، میں بھی غلامی دی زندگی بسر کرنا ہے پیا ہے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر دا صحابی حضرت بلال رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے گرمیاں دے دن نے نائے گرمی دی شدت جدو اختیار کر جاندی، مکے دے اندر جدو گرمی اپنی آپ و تاب تے ہویا کر دی تے جناب بلال فرماندے نے مکے دے سارے چودھری جمع ہو کے کعبۃ اللہ دے سین دے اندر آ جاندے نے۔ ہر چودھری آن والا ایک ایک غلام نال لے کے آندا ہے، کتے سفیان قریش دا سردار بھی آ رہے ہیں، کتے ابو جہل بھی آ رہے آبے، کتے امیہ بن خلف بھی آ رہے آبے۔ آندے نے سارے چودھری آن کے بیت اللہ دے سین اندر بہ جاندے، گرمی دی شدت بڑی ہے، کعبۃ اللہ دے سائے اندر بہ جایا کر دے، اور آن والا چودھری ایک ایک غلام لے کے آندا ہے تے جناب بلال فرماندے نے اج امیہ بن خلف آیا ہے، اے مینوں نال لے کے آ جاندا ہے۔ ساڈے آن تو پہلا مکے تے بڑے بڑے چودھری ایتھے بیٹھے ہوئے نے، امیہ بن خلف آیا اے بھی انہاں چودھریاں دے اندر بیٹھ جاندا ہے، اور آن والے غلام جڑے نے نا اے الگ جا کے ایک سائیڈ تے بہ جایا کر دے۔ امیہ بن خلف دے اے غلام جیڑا ہے سیدنا جناب بلال فرماندے نے میں غلاماں دے اندر جا کے بہ گیا ہے، ادھر مکے دے چودھری بیٹھے نے، آپس اندر میٹنگاں پہ کر دے نے، آپس اندر قانون پہ بہ کے بنا دے نے، اج اساں آ غریباں تے ظلم کرنا میں، اج اساں غریباں نو انج کر کے پریشان کرنا وے، اے آپس اندر گلاں باتاں کر دے نے پے۔ اجے پیغمبر علیہ السلام نے اللہ دی توحید دا اعلان کیتا ہے، نواں نواں میرے پیغمبر نے توحید دا آغاز فرمایا۔ حضرت بلال فرماندے نے اے چودھری آپس اندر گلاں پہ کر دے نے تے انہاں غلاماں دے اندر حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ انہاں میرے پیغمبر دا کلمہ پڑھ لیا وے۔ ابو جال نے ایک بندے نو غلام نو بلایا، آندا انج کرنا اے عمار بن یاسر نو لے کے آؤ،
عمار بن یاسر ابو جہل دی قید اندر ہے، عمار بن یاسر نو بلایا گیا، حضرت عمار بن یاسر نو اج کعبۃ اللہ دے چوک اندر سٹ دیتا جاندا ہے، زمین تے لٹا دیتا گیا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا کلمہ پڑھ لے آوے، اینا چوک اندر لے آکے جناب عمار بن یاسر نو زمین تے لٹا دیتا ہے، ادھروں امیہ بن خلف اٹھ دے آن کے جناب عمار بن یاسر دے جسم تے پیر رکھ لیندہ ہے، پیر رکھ کے وزن پہ آپاندہ ہے، آندہ عمار مینو دس تے صحیح نہ تیرا پیغمبر تینو کس بات دی دعوت دیندہ ہے، عمار مینو دس تے صحیح نہ تیرا نبی تینو کی سکھاندہ پیا ہے، عمار بن یاسر مینو دس تے صحیح نہ تیرا نبی تینو کی دعوت دیندہ پیا ہے، تے جناب عمار بن یاسر ڈگے تے زمین تے نے امیہ بن خلف دا قدم پیارے عمار بن یاسر دے سینے دے بے اما جناب عمار بن یاسر زمین تے ڈگے نے، لیکن شیرہ والیاں گلاں کر دینے پئے، آندے نے امیہ پوچھی لے آئی نہ میرا پیغمبر کی دعوت لے کے آیا ہے، امیہ پوچھی لے آئی نہ میرا پیغمبر کی تربیت کردائے پیا ہے، تے جناب عمار دی لفظاں دی ترجمانی کسے نے انج کی تھی، آندے نے بکھیاں نو روٹی تسیاں نو پانی، بکھیاں نو روٹی تسیاں نو پانی، کھلانا پلانا محمد نے دسیا، کلمہ شہادت نصولی تے چڑھ کے، کلمہ شہادت نصولی تے چڑھ کے، پڑھنا پڑھانا محمد نے دسیا، تے فرماندے نے کافر گل سن لے، چھڑے جد لڑائی مشرق دی طرفوں، چھڑے جد لڑائی مشرق دی طرفوں، شرک نو مٹانا محمد نے دسیا، جناب عمار بن یاسر فرماندے نے میرے پیغمبر نے دسیا جدو اللہ دی توحید دا اعلان کر دے وہ پھر سختیاں آؤن، تلوار دی نوک دے بھی اللہ دی توحید دا اعلان کرنا ہے۔ عمار بن یاسر فرماندے نے امیہ میرے پیغمبر نے دسیا جان دا نظرانہ می پیش کرنا پہ جاوے، جان دا نظرانہ پیش کر دینا پر اللہ دی توحید دا اعلان کرنا نہیں چھڑنا ہے۔ اے عمار بن یاسر دے جسم تے امیہ بن خلف نے ذرا پاؤنو دبایا، حضرت عمار بن یاسر اللہ دی توحید دا اعلان کر دے نظر ہوندے نے۔ عمار بن یاسر فرماندے نے امیہ کا دا تکبر کرنا ہے پیا، امیہ کا دا مان کرنا ہے پیا، تو تے میں ایک جیسے آئیں، اللہ نے پوری انسانیت نو ایک جیسا بنایا، آندہ تو کہ ہو جیاں گلہ کرنا ہے، میں چودری بندہ تو غلام میرا ہے، غلام تے چودری والا برابر کس طرح ہو سکتے نے، تو زمین تے لیٹے ہیں، تیرے سینے تے میں قدم رکھ کے کھڑا ہے، والا میں تے تو کس طرح برابر ہو سکنے ہیں، ایک چودری بندہ ایسوئی شرط دی زندگی بسر کرن والا تے غلام والا برابر کس طرح ہو سکتا ہے۔ جناب عمار فرماندے نے امیہ میرے پیغمبر دی دعوت یہ وے سارے آپس اندر مسلمان برابر ہیں، آندہ کہ ہو جیاں
دیاں گلاں کرنا میں نہیں یہ گل تے یقین کردا جناب بلال فرماندے نے میں جو کونے تے بیٹھا ہویا غلاماں دے اندر امیہ بن خلف نے مینوں آواز دیتی آندا امیہ آندا بلال ذرا گل تے سننا ہے جناب بلال فرماندے نے میں نسا نسا اپنے مالک دے کول آیا امیہ آندا بلال دس تے صحیح نہ ہے ولا مالک تے غلام برابر ہو سکتا ہے جناب بلال فرماندے نے اجے میں توحید دا اعلان نہیں کیتا ہے اجے اللہ نے میرے سینے نو نہیں کھولیا ہے میں آکیا جناب والا غلام تے مالک کس طرح برابر ہو سکتے نے امیہ بن خلف نے کوڑا پکڑیا تے جناب بلال دے ہاتھ اندر پکڑا دیتا ہے آکیا بلال انو کوڑے مارتے انو 10 غلام تے مالک برابر نہیں ہو سکتے ہیں جناب بلال فرماندے نے میں جو کوڑا ہاتھ اندر پکڑیا تے میریاں نظرہ جی دو جناب عمار دے پیانا ہے اینا دے میریاں نظرہ پہن دی ڈیرے جناب عمار دیاں کانچوں آنسوਆਂ دیاں چڑیاں لگ دیاں نے پیاں ہیں تے جناب بلال فرماندے نے میرے دل تے بڑا اثر ہویا میرا دل نہیں کردا میں عمار بن یاسر تے کوڑا چلاواں اے امیہ آندا بلال کیوں رک گیا میں عمار بن یاسر نو کوڑا مارتے صحیح نہ اینو 10 غلام تے مالک دا فرق کی ہویا کردا ہے حضرت بلال فرماندے نے اے کوڑا میرے ہاتھوں زمین تے ڈگ پیندا ہے جناب عمار فرماندے نے بلال ذرا میری گل تے سننا حضرت بلال جناب عمار دے کول گئے نا تے جناب عمار فرماندے نے بلال یار میری وجہ تو کیوں تو پریشانیاں اٹھا رہا میں بلال کوڑا چک کے 2-4 کوڑے مار دیں گا تے کی ہوئے گا میں نبی دی محبت دی خاطر برداشت کر لواں گا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ جناب بلال فرماندے نے میں پھر کوڑا اٹھایا میں آکے امیہ میرے کولو کوڑا نہیں اٹھایا جاندا میں نہیں عمار بن یاسر نو کوڑا مار سکدا ہے امیہ آگے بڑھ دے تے میرے منہ تے تماچا مار دے آندہ دفع ہو جا دور ہو جائے جناب بلال فرماندے نے میں ایک تو اٹھے آتے سائڈ تے چلا گیا ہے حضرت بلال رضی اللہ تعالی عنہ بلال فرماندے نے میرا دل بڑا نرم ہو چکے اب اللہ دی توحید دی وجہ تو میرا دل بڑا نرم ہو گیا ہے میرے دل اندر توحید دی ایک کشش پیدا ہو گئی ہے حضرت بلال رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں پیغمبر علیہ السلام دے بارے عمار بن یاسر دے کولوں گلاں سنیاں نا تے میرا دل نرم ہو گیا ہے اگلا دن ہویا نا جناب بلال فرماندے نے میں اپنیاں بکریاں لے کے چران واسطے چلا جانا ہے ایک پہاڑی تے میرے پیغمبر تشریف فرمانے جناب ابو بکر بھی میرے پیغمبر دے نال ہیں آقا فرماندے نے اے پیارے ابو بکر انج کرو نا اے کالے جے رنگ دا غلام جیڑا بلال لگا پھر دے انو پچھو پیاس بڑی لگی ہے دودھ تھوڑا جیا مل جاوے اسی اپنی پیاس نو ختم کر لئیے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نو آندے نے غلام تیرے کل بکریاں موجود
موجود ہیں، اگر ہو سکے تے دودھ سانو دے دیں۔ پیغمبر کائنات نو پیاس بڑی لگی ہوئی ہے تے جناب بلال آمدے نے اللہ ذوالجلال دی قسم ہے میں چہرے وینا وا تے میرے دل خوش ہو جاندے نے، پر میں جدوں گلاں سننا وا تے عجیب ہی تعجب پیا کرنا وا۔ جناب بلال فرماندے نے انہاں بکریاں دے اندروں کوئی بکری نہیں جڑی دودھ دیندی ہووے۔ میرے پیغمبر فرماندے نے اے پیارے ابو بکر بلال نو کہو نا اجازت تو دے دے، دودھ دا بندوبست آسمان دا رب خود ہی کر دے گا۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آندے نے میں دل اندر خیال کیتا ہے پہلا تے سنیا کردہ سا پیغمبر علیہ السلام دے بارے، اج وینا میں اس پیغمبر نو اج ازما کے وینا اس مصطفیٰ نو۔ آندے نے میں ایک بکری پکڑی جیڑی اج تک دودھ نہیں دیندی، میں پیغمبر کائنات دے کو لے کے چلا گیا ہے، لوگوں میرے پیغمبر نے تھاپڑا ماریا ہے، تھن دودھو دودھو ہو جاندے نے۔ اللہ دے پاک پیغمبر نے برتن رکھیا ہے، جناب ابو بکر نے دودھ چویا ہے، لے آ کے میرے پیغمبر نو پلایا ہے، جناب ابو بکر نے بھی دودھ پیتا ہے۔ پہلا دن گزریا ایسے طرح ہی، دوجا دن گزریا ایسے طرح ہی، آج 3 دن گزر گئے نے، ایک کوئی معاملہ درپیش آ رہے ہیں۔ تیسرا دن اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے بلال میں اللہ دا آخری پیغمبر ہیں، بلال میں اللہ دا نبی بن کے آیا میں، بلال کلمہ پڑھ کے میرا مرید بن جائیں۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر دی دعوت نو ایسے وقت ہی قبول کر لے ہیں اور زبان تو پڑھتے نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ۔ جناب بلال فرماندے نے میں اللہ دا پیغمبر دا کلمہ پڑھ کے اپنے گھر واپس چلا گیا ہے، بکریاں نو جا کے ایتھے بنے ہیں، میں اپنے کمرے دے اندر جا کے لیٹ گیا ہے۔ پتہ جے نا غلاماں دی زندگی پھر غلاماں والی ہویا کر دیے ہیں، آندے نے کچا کمرہ وے پیارے بلال نو اے ٹوٹا پجا کمرہ ایک دیتا ہویا ہے، اے دیاں دیواراں دے اندر بھی سراغ ہے تے پیارے بلال فرماندے نے میں اس کمرے دے اندر جا کے لیٹ گیا ہے، میرے تے صبغت اللہ دا رنگ چڑھ گیا وے۔ پیارے بلال فرماندے نے میں آہستہ آہستہ اللہ احد اللہ احد دے نعرے بلند کرنا ہے پیا۔ امیہ بن خلف جیڑا ہے اپنے کمرے اندر لیٹیا ہویا ہے، امیہ بن خلف نے سنیا ہے پیارے بلال فرماندے نے میں آہستہ آہستہ اللہ احد دے نعرے بلند کرنا ہے، لیکن اچانک ہی میری آواز بلند ہو گئی، میں اچھی ساری کہنا شروع کر دیتا ہے اللہ احد اللہ احد۔ جناب بلال فرماندے نے امیہ بن خلف دے کناں اندر گل سپے گئی، امیہ جلدی دے نال نسیا آیا ہے، آندا کون ہے جیڑا اللہ احد دے نعرے بلند کردا ہے پیا ہے؟ جناب بلال آندے نے میں اللہ دے نعرے بلند کرنا ہے پیا ہے، آندا اے تے اوہی کلمے نے جس کلمے دی دعوت محمد کریم پہ دیندے نے۔ میرے گھر دے اندر والا اے واج کس طرح گونج
سکتی ہے۔ ایک غصے دے اندر آیا، میرے پیارے بلال دے منہ تے تماچا ماردا ہے، قبا مسجد والے غور تے کرینا ہے، کدی پیارے بلال نو اے ٹھڈے پیا ماردا ہے، کدی چھڑی پکڑ کے پیارے بلال نو سوٹیاں پیا ماردا ہے، آندا بلال سویرے تیرا بندوبست کرانگا ہے۔ حضرت بلال فرماندے نے امیہ چلا گیا، میں ساری رات ہی نہیں ستا، ساری رات نیند ہی نہیں مینوں آئی، میں ایک کوئی کلمے پڑھتا ہے پیا میں، اللہ احد اللہ احد۔ بلال فرماندے نے رات بیت جاندی ہے، دن چڑھیا نا، صبح صبح اینے مینو امیہ بن خلف نے بلایا، آندا بلال جیڑیاں راتی گلاں پیا کردا سا ذرا پھیر کر کے سناتے صحیح نہ۔ جناب بلال فرماندے نے میں اللہ احد دے نعرے بلند کیتے، اینے مینو مارنا شروع کر دیتا ہے، میرے تے ظلم کرنے شروع کر دیتے ہیں، کدی مینو چھڑیاں مار دائے پیا، کدی مینو ٹھڈے مار دائے پیا، کدی مینو آندا بلال ساری زندگی میرے گھر دا نمک کھانا ہے پیا، اج میری ہی نافرمانیاں کرنا ہے پیا۔ بلال ساری زندگی تیرے باپ نے میریاں غلامیاں کیتیاں نے، تیرے باپ نے میرے گھر دا نمک کھاتا ہے، تیری ماں نے میرے گھر دا نمک کھاتا ہے، بلال تمی جوانیاں نو پہنچیا میں میرے گھر دا نمک کھاندا رہا میں، اج میری ہی نافرمانیاں شروع کر دیتیاں ہیں۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ دے لفظاں دی ترجمانی کسے نے انج کی تھی، آندا کہندا امیہ تینو مل لے آیا میں، کہندا امیہ تینو مل لے آیا میں، بیٹھے نکمے تائیں ناج کوایا میں، ہو گیا اے مومن آج پتا سی پایا میں، پڑھ لے آئی کلمہ گون احمد سردار دا نام محمد والا۔ جناب بلال رضی اللہ تعالی عنہ نو امیہ گلاں پیا کر دیں، امیہ بار بار تانے تے مینے پیا دین دیں، تے جناب بلال فرماندے نے امیہ ایک میری بھی گل نوٹ کر لیں، آندے نے پوج پوج بت ساری عمر نگالی میں، پوج پوج بت ساری عمر نگالی میں، رب تو بیگانے ہو کے عمر گوالی میں، شکر خدا دا دولت وحدت دی پالی میں، پڑھ لے آئے کلمہ ہون احمد سردار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ فرماندے نے امیہ میں پیغمبر دیاں غلامیاں اختیار کر لیاں نے، تے بلال نو امیہ حضرت بلال تے ظلم پیا کر دیں، جناب بلال نو مار دائے پیا ہے، اے بلال نو مار مار کے تھک جام دیں، اے تو دے نوجوان گنڈیاں نو بلان دیں، آندہ پکڑو بلال نو مارنا شروع کر دے وہ، اے نوجوان میرے پیارے بلال نو مار دینے پہ، آندہ انج کرو نا، اے رسیاں لے کے بلال دیاں لتاں نو بن لو، رسیاں لے کے بلال دے ہاتھ پیر بن لو، اے نا جناب بلال دے ہتھاں پیراں نو بن لے آوے، رسیاں دے نال جکڑیا ہویا تے لے کے مکے دیاں گلیاں
گلیاں دے اندر کسیٹ دینے پے میرے پیارے بلال نو لے کے انج چار چفیرے گلیاں بازار اندر چکر لگا رہے یار بیکتے صحیح نہ اس وقت بلال دی نوعیت کی ہوئے گی جناب بلال فرماندے نے میرے تن دے کپڑے بھی پھٹ جایا کر دے اے ظالم مینوں لے کے انہاں گلیاں بازار اندر چکر لگایا کر دے صبح تو لے کے شام ہو گئی ہے شام نو لے کے ایک گنڈے نوجوان جیڑے نے امیہ بن خلف دے کولو واپس آ جاندے نے انہاں مینوں جا کے میرے کمرے دے اندر سوٹ دیتا ہے حضرت بلال فرماندے نے لوگوں میری طبیعت میرے جسم دی کفیت دے بے جس طرح کسے بندے نے تلوار تے زخم لگائے ہوئے نا تے جسم جیڑا انہاں زخماں نال چور ہو جایا کردہ حضرت بلال فرماندے نے میرا جسم میں جو تلوار دیاں نوکان دی طرح لگ لگ کے جسم جیڑا اینا نازک ہو گیا بے ادھرو امیہ بن خلف آ جاندے ہیں آندہ بلال دستے صحیح نہ ہے نبی نل پیار کرن اندر مزہ ٹھیک ہے یا پیارے بلال نو آندے دس امیہ دا ستم چنگ ہے حضرت بلال فرماندے نے امیہ گل سن لے اللہ دی توحید دا مزہ اجے بھی بڑا بے پیغمبر نل محبت دا مزہ اجے بھی بڑا بے تیرے ستم تے کچھ نہیں میں سب کچھ برداشت کرن واسطے تیار ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نو دھمکیاں دے کے جاندے آندہ بلال دن چڑھ لیندے تینوں دساں گا اے امیہ دا ستم کیے تینوں پتہ چل دے گا اللہ دی توحید اندر مزہ کی ناؤمد ہے لوگوں دن چڑھے آنا اے امیہ بن خلف پھر پیارے بلال دے کولا جاندے آندہ بلال دسنا مزہ آیا یا نہیں آیا حضرت بلال دیاں آنکھاں جو آنسوان دیاں چڑھیاں لگیاں نے فرماندے نے امیہ میں اللہ دی توحید دی خاطر سارا کچھ برداشت کر لمانگا نبی دی محبت دی خاطر سارا کچھ برداشت کر لمانگا انہیں میرے پیارے بلال نو کپڑیاں تو پکڑیا گریبان تو پکڑیا جا کے لاتے عزا دے سامنے چھوٹ دین دیں آندہ بلال تینو ایک کی گل تے معافی مل سکتی ہے اگر منات دے سامنے سر جھکا دے میں اگر لات دے سامنے سر جھکا دے میں حضرت بلال فرماندے نے امیہ گل سن لے جان تے جا سکتی ہے میں نبی دی خاطر اپنی جان دا نظرانہ تے دے سکنا میں لات دے سامنے سجدہ نہیں کرانگا منات دے سامنے سجدہ نہیں کرانگا اینی گل کیتی اے ظالم غصے اندر آ گیا ہے آندہ بلال نے میرے خدا مانو گالیاں دیتیاں نے بلال نے میرے خدا مانو مندہ بولیا ہے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پروانہ ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اے لات عزا دے سامنے سجدہ کرن تو انکار کر دیتا ہے اے ماردہ پیا پیارے بلال نو ٹھٹے پہ ماردہ ہے آندہ بلال پھر تیرا آج آخری دن زندگی دا یار اے دھمکیاں لاندہ پیا آخری دن دس دا پیا بے آسمان دا رب بھی تے آسمان تے بے کے مسکراندہ ہوئے گا او بلال نو آخری دن دسن والے تینو کی پتہ ہے ادھرو بلال دی جان نکلے گی ادھرو اللہ بلال نو جنت دیاں حوراں دا سردار بنا دے بے گا بلال نو رب عزت عطا کر دے بے گا اس ظالم نو کی پتہ ہے جیڑا رب نال لا لیندہ ہے جیڑا پیغمبر دا دامن
جان پکڑ لیندہ ہے او بندہ جان تے نذرانہ تے پیش کر سکتا ہے سارا کچھ قربان کر سکتا سارا کچھ برداشت کر سکتا ہے لیکن نبی دی محبت تے آنچ نہیں آن دے سکتا ہے اور کہن والا اپنی شبانی ترجمانی کر دے آندے نے در مصطفیٰ پہ جو آتا ہے یارو در مصطفیٰ پہ جو آتا ہے یارو وہ در در پہ سر کو جھکاتا نہیں ہے نبی کا ہے فرما عبادت خدا کی نبی کا ہے فرما عبادت خدا کی وہ شیطان کو اپنا بناتا نہیں ہے نبیوں نے توحید ہم کو سکھائی نبیوں نے توحید ہم کو سکھائی جسم اپنے پتھروں سے زخمی کرا کر وہ کہتے تھے لوگوں کہو لا الہ خدا کے سوا کوئی داتا نہیں ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ امیان دے اللہ تے سامنے سجدہ کر منات دے سامنے سجدہ کر پیارے بلال فرماندے نے امیہ بلال دی جام تے جا سکتی ہے نہ لات اگے سر جھکے گا نہ منات اگے سر جھکے گا انہیں پیارے بلال رضی اللہ تعالیٰ عنہ تے ظلم ستم کرنا شروع کر دیتا ہے میرے پیارے بلال نو دکھ پیا پہنچاندے ہیں شام دا وقت قریب ہویا لیا کے پیارے بلال نو انج کمرے دے اندر سٹ دیتا جاندے ہیں کمرہ بند کر دیتا جاندے ہیں آندہ بلال صبح تیرا انتظام کرانگا اے ابو جال دے کول امیہ بن خلف چلا جاندے ہیں آندہ ابو جال میرا ایک غلام کالے جے رنگ دا موٹے موٹے بلّاں والا ایک کالے جے رنگ دا غلام ہے انہیں منو بڑا پریشان کر کے رکھیا ہویا ہے صبح آتے شہینہ اس غلام دا ذرا کوئی دے بارے فیصلہ کر لئیے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ لوگوں صبح دن چڑھیا صبح دن کی چڑھیا بلال واسطے ظلم و ستم دا دن چڑھ گیا بے امیہ بن خلف بھی آیا ابو جہل بھی آیا انہا میرے پیارے پیغمبر دے صحابی نو پکڑیا مکے دے اندر ایک ہرہ نامی جگہ ہے اے پورے مکے دے اندر سب تو زیادہ گرم جگہ بے ایتے گرمی دی بڑی شدت ہویا کر دیئے انہا بلال نو پکڑیا تے ایتے جا کے تتیرے تے لٹا دیتا بے پیارے بلال نو مارنا شروع کر دیتا ہے قبا مسجد دے اندر آن والے امیہ بن خلف پیارے بلال نو مار دائے پیا جدو امیہ تھک جاندے ابو جاہل مارنا شروع کر دیندے ابو جاہل تھک دے تے امیہ مارنا شروع کر دیندے پیارے بلال نو آندے نے بلال دست سینہ ہون اللہ دی توحید دا مزہ آ رہے آبے یا ستم برداشت کر کے مزہ آ رہے ہیں فرماندے نے میں اللہ دی توحید دے اندر اللہ دی توحید دا بڑا مزہ آ رہے آبے رب دی توحید دی خاطر میں سارے ستم برداشت کر لماگا اینا پھر مارنا شروع کر دیتا ہے دوپہر دا وقت ہو گیا ہے صبح تو لے کے دوپہر تک ابو جہل بھی مار دا رہا امیہ بن خلف بھی مار دا رہا تھک گئے نے آندے نے دوپہر دا وقت ہو گیا ہے اینا مکے دے اینا نوجوان گنڈیاں نو بلایا
اے ظالم آندے نے آندا انج کرو بلال نو مارنا شروع کر دے وہ اے آندے نے تے پیارے بلال نو مارن لگ پیندے نے اے نہ ماریا مار مار کے تھک جاندے نے ہن دوپہر دا وقت قریب ہے اے ابو جہل آندا ہے انج کرو نہ کولے گرم کیتے جان لکڑیاں جلا دتیاں جان اے نہ لکڑیاں بالیاں کولے بن گئے نے اے گرمی والا علاقہ اے تو دی سرزمین بھی سارے مکے دے اندروں زیادہ گرم ہے اے نہ کولے انج زمین تے بچھا دیتے نے میرے پیارے بلال نو پکڑیا تے نہ کولیاں تے لٹا دیتا اللہ ذوالجلال دی قسم ہے پیارے بلال کولیاں تے لیٹے ہوئے نے جدو نہ کولیاں دی تپس نے پیارے بلال دے جسم دی چربی نو پگلایا تے پیارے بلال انج کروٹ لینا چاہندے نے کاموں کی والے بیکتے صحیح نہ کروٹ لینا چاہندے نے انہا ظالمہ پتھر پکڑے تے پیارے بلال دے جسم تے رکھ دیتے نے حضرت بلال نہ کولیاں تے لیٹے نے اندے نے اللہ احد اللہ احد پیارے بلال ہوئی نعرے لگائی جا رہے نے حضرت بلال کولیاں تے لیٹے ہوئے نے ابو جہل آندا ہے انج کرنا امیہ دوپہر دا وقت ہو گیا ہے اسی گھر جا کے آرام کر لئیے کو کھا پی کے ذرا ٹھنڈا ہوئے گا تے آ جا مانگے پیارے بلال تے انہاں نے نہ گنڈیاں نو کھڑا کر کے چلا گیا آندہ بلال نو اے تو ہلن نہیں دینا پیارے بلال رضی اللہ تعالیٰ عنہ نو نہ کولیاں تے لٹایا ہویا اے نوجوان بھی چلے گئے نے ادھرو امیہ بھی چلا گیا اے ابو جہل بھی چلا گیا تے پیارے بلال نڈال ہو کے بے ہوش ہو گئے نہ کولیاں تے لیٹے ہوئے نے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نہ کولیاں تپ دیا کولیاں تے لیٹے تے مکے دے دوسری جانب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کھیتی باڑی دا کام کریا کر دے ظہر دا وقت دے پیارے ابو بکر نماز پڑھن واسطے جاندے نہ پئے اچانک ہی ابو بکر دی نظر پئی لگدا کوئی بندہ پریشان لیٹیا ہویا نشے نشے ابو بکر قریب آئے ویکھے آئے تے او ہوئی بلال جنہیں 3 دن مینوں تے مصطفیٰ نو دودھ پلایا اے تے او ہوئی کالے رنگ دا حبشی بلال حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نو آن کے ابو بکر نے بلال دا چہرہ صاف کیتا فرماندے نے بلال یار کی گل ہے اس دن تو بعد ملاقات ہی نہیں ہویا جناب بلال فرماندے نے ابو بکر ملاقات کی ہونی آسی اس دن تو لے کے آج دے دن تک امیہ میرے تے ظلم پیا کر دے میرے تے ستم پیا کر دے امیہ نے میری جان ہی نہیں چھڑی حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اے تو اٹھے جلدی نل میرے پیغمبر دے کول چلے جاندے نے آقا پتہ دینا او حبشی غلام جیڑا ابو بلال رضی اللہ تعالیٰ عنہ جنہیں سانو 3 دنوں تھے دودھ پلایا اللہ دے نبی جی انہیں کلمہ پڑھ کے تو آڈا مرید بن گیا امیہ بن خلف دا او غلام سی امیہ بن خلف وہ دیتے ظلم کر دائے پیا حضرت بلال دے بارے میرے پیغمبر نو دسیا آپ فرماندے نے ابو بکر واپس جاؤ نا جا کے بلال نو میرا سلام آکے آجے تے بلال نو آکو اجے ساڑھے کل اینیاں قوتاں کوئی نہیں اجے ساڑھے کل اینیاں طاقتاں کوئی نہیں بلال اسی آن کے
انہاں دا مقابلہ کریے۔ بلال صبر کر، اللہ تیرے واسطے اچھے اسباب پیدا فرما دے بے گا۔ حضرت ابو بکر تر دینے پیارے بلال دے کول آئے نا، آن کے پیارے بلال دے چہرے تو اے مٹی صاف کر دینے پائے تے پیارے بلال نو فرما دینے بلال تینو اللہ دے پیغمبر نے سلام بھیجیا۔ حضرت بلال فرما دینے جدو میں اینی گل سنی ہے جس دن دا میں کلمہ پڑھیا وے اج دے دن تک میرے لباں تے مسکراہٹ نہیں آئی، مارا کھا کھا کے میرا چہرے دا اینار میرا چہرہ ہی بدل کے رکھ دیتا ہے، میرا چہرہ ہی بگاڑ کے رکھ دیتا ہے نا ظالماں نے۔ اس دن تو لے کے میرے لباں تے مسکراہٹ نہیں آئی تے جدو پیارے ابو بکر نے فرمایا بلال تینو اللہ دے پیغمبر نے سلام بھیجیا تے جناب بلال فرما دینے اللہ ذل جلال دی قسم ہے میرے چہرے تے تبسم ہے نال میں آنا بلال تو کڈا خوش نصیب ہے، بلال تو کنی عظمت والا میں تینو سلام ساری کائنات دے سردار نے بھیجیا بے، بلال تو کنا خوش نصیب ہے تینو سلام ساری کائنات دے رہبر تے رہنما نے بھیجے ہے۔ میرے آقا دسیا بھی آندا ہے ابو بکر فرماندے نے بلال ذرا آہستہ آہستہ کلمہ پڑھ لیا کر، بلال صبر کر اللہ تیرے واسطے بہتر اسباب پیدا کر دے گا۔ ایک دن گزریا نا جناب ابو بکر فرماندے نے میں کولوں دی گزریا حضرت بلال نو مارا پیاں پیندیاں نے تے بلال اچھی اچھی آہت دے نعرے بلند کر دینے۔ ابو بکر فرماندے نے بلال پیاریا میں تینوں کے آسی آستہ آہستہ کہہ لیا کر، بلال فرماندے نے ابو بکر پیغمبر نو جا کے دسے آجے ان کلمہ اچھی پڑھنا سکھا دیتا جے، ساری زندگی بھی ظلم کر دے رہے ہیں، بلال دی جان تے جا شک دیئے لیکن بنا بلال اللہ دی توحید دا پرچال کرن تو پیچھے نہیں رہ سکتے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ پیارے ابو بکر میرے پیغمبر دے کول گئے، آقا فرماندے نے ابو بکر ہو سکے تے بلال نو امیہ دے کولوں خرید لو، پیارے ابو بکر اے امیہ دے کول چلے جاندے نے، آندے نے امیہ اس بلال تے کیوں اینا ظلم کرنا ہے پیا، اس غلام تے نہ ظلم کیوں کرنا ہے پیا ہے، آندہ ابو بکر تینوں بڑا ترس ہوندہ ہے دیتے ہیں، اگر اے نہیں پیار ہوندہ ہی تے میرے کو لو خرید لیں۔ حضرت ابو بکر فرماندے نے میرے نال سودا کر لیں، ان سودا گون لگ گئے لوگوں دیکھو تے صحیح نہ ہے تیریاں میریاں منڈیاں دے اندر سودے ہوندے نے، کوئی تاجر کوئی چیز فروخت کرتا ہے پیا ہے، کوئی تاجر کوئی چیز لے کے آیا ہے، آج منڈی دے اندر سودا ہو رہے ہیں تے میرے بلال دا ہو رہا بے، انسان بیک دینے پہ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نو اے پیارے ابو بکر خریدن واسطے تیار ہیں، 23.5 کلو سونا انہیں منگے ہے امیہ بن خلف نے، آندہ 23.5 کلو سونا منو دے دے، انی چاندی دے دے، انہیں درم و دینار دے دے، نال مینو تیرا فلاں طاقتور جڑا غلام ہے او غلام بھی مینو دے دے۔ حضرت ابو بکر فرماتے نے میں غلام بھی دین واسطے تیار ہیں، پیارے ابو بکر اے چاندی بھی دین واسطے تیار ہیں، پیارے ابو بکر درم بھی دین واسطے تیار ہیں۔ میرے پیغمبر دے کول چلے گئے، سونے نبیہ میرے کول درم تے موجود نے، اللہ دے نبی جی میرے کول چاندی تے موجود ہے، پر سونے نبیہ میرے کول سونا موجود کوئی نہیں۔ حدیث پاک اندر ہوندہ ہے، بعد لکھن والے لکھے ہیں بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا پردے دے اندر بیٹھیاں نے عرصہ کر دیاں نے سونے پریشان نہ ہو، صدیق نو آکو جنہ سونا چاہیے ماں خدیجہ دے دوے گی، پر بلال نو جا کے ہم نو بلال نو جا کے اٹھا لو، بلال نو جا کے امیہ
امیہ دے کولوں بچا لو۔ یار دیکھ کے صحیح نہ پیارے بلال نو خریدا گیا۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جسم تے نشان پے نے، اے کولیاں دے نال چربی پگھلی ہوئی ہے، پیارے جی بلال تے جسم تے نشان چھپے ہوئے نے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی طرف آ رہے نے۔ ادھر میرے پیغمبر نے بلال نو ویکھیا، آقا اٹھ کے کھلو جاندے نے۔ جناب بلال نس دے میرے پیغمبر دے آن کے سینے نہ لگ جاندے نے۔ واہ بلال تیرے مقدرہ تو صدقے تینوں لگن واسطے اے جسم ملیا میرے پیغمبر دا۔ میرے بلال نے میرے نبی دیوں اپنے سینے نہ لگایا۔ اللہ دے پاک پیغمبر دا سیابی آمدہ ہے، مینوں ہون تک جنیاں تکلیفاں پہنچیاں، جنہیں دکھ پہنچے میرے پیغمبر دے جسم نہ لگن دی وجہ تو مینوں سارے ہی بھول گئے نا، مینوں سارے دکھ بھول گئے، ساریاں تکلیفاں دور ہو گئیاں نے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ لوگوں کون بلال ہے؟ میرے پیغمبر دا مؤذن بلال۔ کون بلال؟ میرے پیغمبر دا بانگا بلال۔ لوگوں کون بلال رضی اللہ تعالیٰ عنہ؟ پھر بلال نو رب نے عزتاں عطا کیتیاں، بلال نو رب نے عظمتاں عطا کیتیاں۔ میرے آقا مکہ چھڑ کے مدینہ طیبہ دے اندر پہنچے نا، میرے پاک پیغمبر علیہ السلام نے مسجد نبوی بنوائی، تیار ہو گئی۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عمر نو خواب آیا، اذان میرے پیغمبر نو سکھائی۔ آقا فرماندے نے اے میرے صحابہ میرے بلال نو بلاؤ نا۔ بلال نو بلایا گیا، اللہ دے پیغمبر نے جناب بلال نو اذان دے کلمے سکھائے۔ فرمایا آج تو بعد مسجد نبوی دے اندر اگر آواز اذان دی گونجے گی تے بلال اللہ اکبر دے نعرے بلند کرے گا۔ لوگوں بلال نو پھر اللہ نے عزتاں دتیاں، بدر دا موقع ہے، میرے پیغمبر علیہ السلام دے 313 صحابہ کھڑے نے، ادھر دشمنان نے اسلام دی صافے، حضرت بلال نے بھی تلوار پکڑی ہوئی ہے، جو میدان دے اندر نکلے نا تے جناب بلال فرماندے نے میریاں سامنے نظرہ پئیاں، امیہ بن خلف کھڑا بے، جناب بلال فرماندے نے میں تلوار پکڑی، میں نسا گیا، میں جا کے امیہ تے حملہ کیتا، امیہ زمین تے ڈگ پیا۔ جناب بلال فرماندے نے میں پیر چکیا، بلال فرماندے نے میں امیہ دے سینے تے رکھ لیا، میں آکیا چودھری دس اج نبی دا کلمہ پڑھیا وے، تو اوہی امیہ جڑا مینوں ماریا کردا سا، تو اوہی امیہ جڑا مینوں ٹھڈے ماردا سا، تو اوہی امیہ جڑا میرے تے ظلم و ستم کردا سا۔ حضرت بلال نے امیہ دے سینے تے پیر رکھیا اور تلوار لے کے امیہ دی گردن تن تو جدا کر کے رکھ دیتی، انہوں واصل جہنم کرن دا شرف بھی پیارے بلال نو نصیب ہویا۔ لوگوں کون بلال رضی اللہ تعالیٰ عنہ؟ جدو مکہ فتح ہویا نا، میرے پاک پیغمبر علیہ السلام نے انہاں سارے انہوں پکڑ لیا وے، ظہر دا وقت قریب ہویا، میرے آقا فرماندے نے اے پیارے بلال نبی دا صحابی، اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے میرے صحابہ مینوں بلال نظر نہیں آ رہے۔ حضرت بلال انج صفاں چیر دے میرے پیغمبر دے کول پہنچ جاندے نے، حضور میں حاضر۔ اللہ دے پیغمبر فرماندے نے بلال انج کرنا، کعبۃ اللہ دی چھت تے کھڑیا ہو کے اج اللہ اکبر دی صدا نو بلند کر۔ بلال فرماندے
فرماندے نے میں خوشی دے نال میں بڑا خوش ہویا مینوں بڑی خوشی ہوئی میں جلدی نال دوڑاں لاندیا کعبۃ اللہ دی چھت تے چڑھیا نا جدو چھت تے چڑھیا میرا سانس پھول گیا جناب بلال فرماندے نے میں تھوڑی دیر واسطے رک گیا میں چار چفیرے نظراں دوڑائیاں مینوں مکے دیاں او گلیاں نظر آئیاں جتھے بلال دے ہتھاں پیراں نو رسیاں پا کے اے ظالم گلیاں دے اندر کسیٹیا کر دے سی بلال فرماندے نے میں چار چفیرے نظراں دوڑائیاں مینوں او جگہ نظر آئی جتھے ابو جہل تے امیہ بن خلف مینوں ماریا کر دے بلال فرماندے نے میں نظر دوڑائی نا میری آنکھاں دے سامنے او منظر نظر آئے جتھے نا ظالماں نے مینوں لٹا کے میرے تے پتھر جسم تے رکھ دیتے گئے حضرت بلال فرماندے نے میں رب دا شکریہ ادا کیتا عرشاں دے ربا نبی دیاں غلامیاں دی وجہ تو اج بلال نو تو عزت عطا کر دتیاں نے چودھری تھلے بیٹھے نے کتے ابو سفیان کھڑا ہے کتے ابو جہل کھڑا ہے کتے دوسرے مکے دے سردار کھڑے نے بلال فرماندے نے مینوں اے شرف حاصل ہویا میں بیت اللہ دی چھت تے کھڑا ماں تے میں کہہ رہا وا اللہ اکبر اللہ اکبر حضرت بلال فرماندے نے میں اللہ دی توحید دے نعرے بلند کردا رہا لوگوں کون بلال کلمہ پڑھن تو بعد بلال نو عزت ملیاں کلمہ پڑھن تو بعد بلال نو پھر مقام ملیا اللہ دا قرآن سے واسطے اعلان کردا ہے اللہ فرماندے نے ان اکرمکم ان اللہ اتقاکم لوگوں میں رب دے ہاں رنگ تے باس نہیں ہوندی رب دے ہاں قد تے باس نہیں ہوندی رب دے ہاں اگر باس ہوندی ہے ایمان تے باس ہویا کر دیئے بلال رضی اللہ تعالی عنہ رنگ دے کالے نے پر دل دے سفید نے بلال رنگ دے کالے نے پر ایمان تے پکے تے پختہ نے بلال رنگ دے کالے نے پر نبی پیغمبر علیہ السلام دے نال وفا کرن والے نبی نال محبتاں کرن والے حضرت بلال رضی اللہ تعالی عنہ اللہ کو دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ صحیح معنی دے اندر کتاب و سنت مطابق عمل کرنے دی توفیق عطا فرما اور اللہ صحیح معنی دے اندر نبی دے یاراں دے نال پیار کرن دی محبت کرن دی اللہ توفیق عطا فرما وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین